جیڑا بندہ 3 مرتبہ کہہ دے وے اے میرے اللہ مینوں جنت الفردوس عطا کر دے، یا اللہ جنت دا داخلہ دے دے، جنت عطا کر دے، مینوں اللہ پاک دی عزت دی قسم جنت بول کے کہے گی یا اللہ اے بندہ ترلے کری جاندے میں سفارش کرنی ہاں اینوں میرا حقدار بنا دے، جنت بھی سفارش کرے گی۔ بہاول نگر ضلع ایک اتھوں دا ایک نوجوان سادہ آواز کھولو، ایک نوجوان غلہ منڈی اندر آڑتی سی، روڈ ایکسیڈنٹ اندر زخمی ہو گیا تے فوت ہون تو پہلے 4 منٹ دی ویڈیو بڑی ہے، 4 منٹ دی۔ خدا دی قسم اگر ویڈیو کوئی بندہ دیکھ لوے پتھر دل بندے بھی چیخا مار کے رون لگ جاندے۔ ویڈیو دے اندر انہیں دنیا تو جاندے ہیں جیڑی پہلی گل کئی رب دی مرضی میں اللہ پاک دی رضا تے راضی ہاں تے میں اللہ پاک کل معافی دا طلبگار ہاں، میں رب کلو رب دی رحمت اور جنت دا سوال کرنا ہوا۔ پھر کیا انہیں یا اللہ مینوں معاف کر دے، مینوں جنت عطا کر دے۔ میں جدو ویڈیو سنی خدا دی قسم مینوں اے نبی پاک دی حدیث یاد آ گئی کہ جڑا 3 واری کہے نا یا اللہ مینوں جنت دے دے، جنتوں دی سفارش کر دیے، یا اللہ انہوں میرا حقدار بنا دے۔ حضرات 3-4 مرتبہ معافی منگی، جنت دا سوال کر کے تے اگلی گل اپنے بچیاں نو سجیوں کھبیوں رون دی آواز، سسکیاں تے ہچکیاں دی بچیاں بیٹیاں دی رون دی آواز، جان والا ابو رو کے آندہ بیٹیوں میرے بعد نماز دی پابندی کرے آجے، قرآن پاک دی تلاوت دی پابندی کرے آجے، اچھا انسان بننا ہے۔ لوگ میرے بعد کہن انصر وٹو دے بچے انصر وٹو نالو بہتے نیک نے، تے بیوی نو آندے ثابت قدم رہی صبر کری، رب نو جویں منظور دل دیاں دل وچ رہ گئیاں، لیکن جو رب چاہندے اوہی کردے، میں رب دی رضا تے راضی ہاں، اللہ کرے رب مینوں معاف کر دے وے۔ باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراؤندے نے، حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ بچے باپ نال جدوں لاڈ لڑاؤندے نے، یتیم نمانے ہو کے لے لے روندے نے، اینا وگدیاں آنسوانو تو آپے ہی سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ ابو جا رہے ہیں بچیاں نو وصیت کری جاندہ، بچیاں دیئے ہچکیاں بندہ مجبور ہوندے، ایتھے دولتاں کم نہیں ہوندیاں، سیاستاں کم نہیں ہوندیاں، خدا دی قسم جو اچھے عمال کیتے ہوئی کم ہونگے، کرسیاں وزارتاں ایتھے کم نہیں جے ہوندی۔ جان والے بندے نو ایک لمحے واسطے اسی روک نہیں سکتے۔ خدا را نوجوانوں جو کرنا آخرت واسطے میں تساں خود کرنا ہے۔ غلط فہمی ہے، اسی تر جائیں گے پچھلے نیکیاں کر کے بھیج دے رہن گے، غلط فہمی دے
इन्ना पता नहीं मेरा तुहाडा जनाजा भी पढ़ना कि नहीं है, रब ही बेहतर जानदा है। हज़ारां दोस्तां चों खुदा दी कसम अद्धे जनाजे ते आउंदे ही नहीं, ते जेड़े आउंदे ने सीधे जनाज़ा ब्रेक मारी, जल्दी करो जी 11:30 जनाजा 28 मिनट हो गए ने, 2 रह गए। खुदा दी कसम 1 मिनट मौलाना साहब उत्ते कर देन ते लोग मौलाना साहब ना बदतमीजी करन लग जाते हैं। जे 2 दुआवां मौलाना साहब बद पढ़ लें, लोग गिले करते बदतमीजी, इतना लंबा जनाजा, इतनी गर्मी। और गोजरे दियो बासियों, जो करना है मैं तुसा ने खुद करना है। खुदा दी कसम जिन्होंने तू महबूब प्यारा है, इन्ना 5 मिनट भी संजीदा हो के तेरे लिए दुआ नहीं करनी। टाइम ही कोई नहीं लोगों को। कई जनाजा पढ़ के वापसी जाना है तो मुड़ के लभना ही नहीं। चंद लोग जनाज कब्रस्तान जाएंगे, जे 2 मिनट कब्र लेट हो गई, कोई सिगरेट पी रहा है, कोई फेसबुक चला रहा है, कोई आंदा की बनया जी हुकूमत का। इन्हां उत्ते संजीदा हो के तेरी फिक्र कोई नहीं, इन्हां हुकूमत की फिक्र लगी। सैकड़े यारां विचों 1-2 जिन्हां तेरे घरे तेरे वरासा कोले कदी रात गुजारनी है, खुदा दी कसम मुड़ के जिन्हां दा तू महबूब है, इन्हां नहीं पता नहीं कब्रस्तान भी जाना है कि नहीं। आज बात नोट कर ले, जो करना मैं तू अपने लिए खुद करके जाना है। रमजान आ रहे, अल्लाह करे असी आखिरत की तैयारी करने वाले बन जाइए। और पिछलियां ते भरोसा छोड़ दियो। मैनू रब दी इज्जत की कसम है, तुहाडे अंदर जितने लोग बैठे ने, मैं बावां नहीं खड़ियां करानियां, सिर्फ तुसी सोचना है सक्का अब्बू फौत हो गया, अम्मी फौत हो गई, सालां दे साल गुजर गए, असी अपनी अम्मी अब्बू की कबर ते जाके कदे दुआ ही नहीं की। टाइम ही कोई नहीं, फुर्सत ही कोई नहीं। कईयां नूं पता ही कोई नहीं, अम्मी अब्बू दे कबरां दे निशानात भी भुल चुके ने। कब्रस्तान जान ते निशान याद रहन। है कोई नसीबां वाला जड़ा अम्मी अब्बू दी कबर ते जाके कहंदा होए रब्बे ग़फ़िरली वाले वाले दैया, या अल्लाह मैनू भी मुआफ कर दे, मेरे मापियां नू भी मुआफ कर दे। खुदारा जो करना है, रमजान आ रहा है, फैसला कर लो खुद करना है। आखिरत की तैयारी ली नेकियां खुद जमा करनियां ने। कहो जरा इंशाअल्लाह, कहो इंशाअल्लाह। होश कर बंदे आ छड़ दे नादानियां, तेरियां कीतियां तेरे अगे आनियां। होश कर बंदे आ, साथियां ते तेरिया ने साथ नहीं निभावना, कला इत्थे आया है ते कला इथों जावना, रात भी नहीं रखना, फिर तेरे दिल जानिया तेरिया ही कीतियां तेरे अगे होनिया। होश कर बंदिया, मैं अर्ज कर रहा अनस बिन मालिक बयान कर दे, जेड़ा 3 बारी जन्नत का सवाल करे, जन्नत बोल के सिफारिश कर दी, या अल्लाह इनू मेरा हकदार बना दे। जरा एक बारी कहो खां, या अल्लाह सानू जन्नत का हकदार बना दे। या अल्लाह जन्नतुल फिरदौस दे दरवाजे साडे लिए खोल दे। या अल्लाह साडा ठिकाना जन्नत अंदर बना दे। आमीन कहो। अनस बिन मालिक ने दूजी गल बयान की थी। आका फरमाते ने जेड़ा बंदा 3 मरतबा जहन्नम तू पना मंगे, या अल्लाह मैनू जहन्नम तू आजाद कर दे, या अल्लाह जहन्नम दियां हौलाकियां तू बचा ले, या अल्लाह जहन्नम दियां सख्तियां तू बचा ले। जेड़ा 3 बारी अल्लाह पाक दे कोलों जहन्नम दी पनाह तलब करे, खुदा दी कसम जहन्नम बोल के सिफारिश कर दी है, या अल्लाह ए बंदा तरला करी जांदा है, इनू मेरे कोलों बचा ले।
جہنم بھی سفارش کرے گی۔ اور ذرا آگے چلیے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے لوگوں، جیڑا بندہ جگہ دے پیر فرماندے عبداللہ بن عمر حدیث دے راوی نے، جیڑا بندہ ماہ رمضان دے روزے رکھے اور قرآن پاک دی تلاوت کرے، رمضان اور قرآن کل قیامت دا دن ہوئے گا، یہ تلاوت کرنے والا بندہ، روزے رکھن والا بندہ روزہ بھی سفارش کرے گا، رب دا قرآن بھی سفارش کرے گا۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم فرمان دے روزہ کہے گا، یا اللہ میں سارا دن انو کھان پین تو روکی رکھیا، اے کھان پین دے نیڑے نہیں گیا، میں سفارش کرنا ہے، اے تیری رضا لی سارا دن بھوک پیاس برداشت کی تھی، یا اللہ میں تیرا روزہ سفارش کر رہے ہیں، میری سفارش قبول کر لے، انو جنت دا حقدار بنا دے۔ قرآن پاک کہے گا، اے میرے اللہ، اے رات نو پوری رات قیام کردا، قیام اندر قرآن پڑھدا تے سندا، حافظاں تے کاریاں نو جگائی رکھیا، اے قرآن پاک نہ محبت کرنے والا، یا اللہ میری سفارش قبول کر لے۔ قرآن کہے گا میری سفارش قبول کر لے، نو جنت دا حقدار بنا دے۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری فرمایا کرتے، دیکھو نی سیو، دیکھو نی سیو، ایک عربی جوان نی حسس پہ گلاں کر دے، نال رحمان نی نالے پہ پتا دسے اپنا نشان نی، کن لا سنیے ویکھو کیڑا اے ماہیا، چٹھی آسمانو احمد سرور نو آئی، کھول کے کن سن لے میری بہنانی، پڑھ لے قرآن جکر مرتبہ تو لینانی، صدا اس جگ اتے بیٹھ نہیں رہنانی، شاید کہ موت اج کل سر اتے آئی، چٹھی آسمانو احمد سرور نو آئی۔ قرآن سفارش کرے گا، رمضان بھی سفارش کرے گا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سورہ بقرہ آل عمران، او نوجوانوں بابیو گل سنو، سورہ بقرہ تے آل عمران، قیامت نوے دو سورتاں، جڑا بندہ انہاں دونوں سورتاں نہ دل لگائے، انہاں دی تلاوت کرے، قیامت نو صاحبان بن جان گیاں، جویں کثیر تعداد اندر پرندے اکٹھے ہو جان، سایہ بن جاندہ، تمبو بن جان گیاں۔ یہ دونوں صورتاں بقرہ تے آل عمران تلاوت کرنے والے دی سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جان گیاں۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ بیان کر دے، قرآن پاک دیو سورت جندیاں 30 آیات کیڑی، تبارک الذی بیدہ الملک، سورہ ملک، جیڑا بندہ 30ویں پارے دی پہلی سورہ ملک پڑھتا ہے، خدا دی قسم سورہ ملک بھی سفارش کرے گی۔ قرآن بھی سفارش، تے جڑا قرآن دا حافظ ہے، بعض آندے نے روایت ضعیف ہے، میری طرف دیکھنا حافظ دے متعلق صحیح روایات بھی کثیر تعداد اندر نے، جڑا بندہ قرآن پاک دا حافظ ہے، اللہ پاک فرمان گے حافظہ 10 بندیاں دی سفارش کر لے، تیری سفارش قبول ہے، ایک حافظ 10 دی سفارش کرے گا، رب 10 بندیاں نو جنت دا داخلہ عطا کر دے گا۔ رمضان بھی سفارش کرے، قرآن بھی سفارش کرے، حضرات تک کہ رمضان دا مہینہ شروع ہو رہا ہے، رب دا واسطہ ہی اللہ دی رضا لئی، اللہ دی رضا لئی، رمضان دے اندر قرآن نہ دل لگا لے، دن نو روزے رکھ، دن نو تلاوت کر کے عام کر، قرآن بھی سفارش کرے تے روزہ بھی گل سنے آنجے، حشر دا دہاڑا دل سخت گھبراونا، بہنا تے بھائی دوست کم نہیں آونا، روزہ تے قرآن آوے،
روزہ تے قرآن آوے جند نو گھولدا ماہ رمضان آئے رحمتاں دی جھولدا حضرات قرآن بھی سفارش کر رہا روزہ بھی سفارش کر رہا روزہ تے قرآن آکھے بندے گھبراوینا اسی تیرے یار ہاں تو غم کھاوینا اللہ دے کول جا کے اللہ دے کول جا کے روزہ پہلے بھولدا ماہ رمضان آئے رحمتاں تی جھولدا ماہ رمضان آئے رحمتاں تی جھولدا روزہ آکھے مولا نے قدر میرا پایا سی یاری لائی نال میرے دغا نہ کمایا سی رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آئے رحمتاں تی جھولدا حضرات نبی پاک دی سفارش دے بعد مختلف سفارشاں قبول ہون گئیاں اہل توحید بھی سفارش کرنگے میری طرف ایکنا مسلم دی روایت ہے آقا فرماندے نے جدو کوئی بندہ فوت ہو جائے میت دا جنازہ ہوئے 40 بندے اہل توحید جنہ شرک نہیں کیتا دامن شرک تم پاکے 40 بندے اگر میت دی سفارش کر دین خدا دی قسم اللہ پاک اس میت نو معاف کر کے جنت دا داخلہ عطا کر دیندہ ہے اہل توحید شرک تو دامن پاک ہے تے اللہ پاک اینا دی سفارش بھی قبول فرمائے گا اہل توحید 40 بندے فکر کریا کرو میری طرف دیکھنا ایک دن نبی پاک دے ایک صحابی ہے وہ دنیا تو تر گیا میری طرف دیکھ تے آقا نے جنازہ پڑھایا جنازہ پڑھا کے مرشد پاک صحابہ ملاقات کر دینے پہ جنازے دے بعد تے ان ملاقاتیاں دے اندر جناب جبرائیل بھی آئے نے آقا حیران ہو کہ جبرائیل تو کدھر فرمایا سونیو تواڈے فوت ہون والے غلام دا نماز جنازہ پڑھنا ہے آقا فرماندے نے جبرائیل تو جنازہ پڑھنا ہے اور فوت ہون والے میرے صحابی دے جنازے اندر آئے جی سونے آقا حیران ہوگی اندی اینیاں شانہ کہ جبرائیل آسمان تو آئے جبرائیل آندہ سونے ہو میں کلا نہیں آیا میرے نال 70,000 فرشتے بھی رب نے بھیجے جنازہ خود نبی پاک نے پڑھایا صحابہ نے صفاں بنائیاں جناب جبرائیل آئے سے 70,000 فرشتے آقا حیران ہو گئے فرمایا جبرائیل یار اس بندے دی کیڑی نیکی رب نو قبول ہے اتنیاں شانہ آج فوت ہویا تے آسمان تو فرشتے جنازے لے آئے ایمانداری نے دسو جندہ جنازہ نبی پاک پڑھان تے فرشتے جنازے اندر صحابہ جنازے اندر او دی کامیابی اندر کوئی شک ہے او تے کامیابی جنت دا وارث آقا فرماندے نے جبرائیل میں نو جلدی دس اے بندے دی کیڑی نیکی رب نو پسند کیڑیاں اداواں کہ آسمان تو نوریاں دی جماعت جنازے اندر آئی جبرائیل آندہ سونے ہو اور تے میں کچھ نہیں جاندہ اللہ پاک فرما رہے نے ہر ویلے اے بندہ اٹھ دیاں بیٹھ دیاں سون دیاں جاگ دیاں کھان دیاں پین دیاں تر دیاں آج دنیا تو گیا ہے تے دنیا دی زبان تے ہمیشہ ایک کو نغمہ ایک کوئی جملہ زبان تے جاری رہندہ اے الفاظ ہمیشہ پڑھ دے رہندہ کیڑے الفاظ نے آسان جے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ ایک کثرت نال سورہ اخلاص قُلْ هُوَ اللَّهُ پڑھیا کردہ آج فوت ہو گیا رب نو اے دیاں اداواں اتنیاں پسند آئیاں نے آسمان تو نوری ملائکہ دی جماعتیں دے جنازے اندر آئی اور اے قرآن میرے ہاتھ اندر میں نو رب دی عزت دی قسم ہے آقا فرماندے نے جڑا ایک باری قُلْ هُوَ اللَّهُ پوری سورت پڑھ لیندہ ہے اللہ پاک 10 سپاریاں دی تلاوت اجر و ثواب عطا کر دیندہ ہے خدا دی قسم فائدہ بڑا ہے جے کچھ کرن والے ہوئیے سی
جڑا 2 واری پڑھے 20 سپارے، جڑا 3 واری پڑھے 30 سپاریاں دا اجر و ثواب۔ اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے، اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے۔ حضرات میں عرض کیتی ہے جو کرنا ہے اساں خود کرنا ہے۔ جی میں آکھے جنتاں دا شوق رکھی تو گل مک گئی، جی میں آکھے جنتاں دا شوق رکھی تو اٹھ راتی عبادت دا مزہ چکھی تو، اور جی میں آکھے جنتاں دا شوق رکھی تو اٹھ راتی بندگی دا مزہ چکھی تو، ستے آئے ویلا نہیں ہو ہاتھیں آونا نیکیاں کمالو جنہ نال جاونا۔ اے آکے حکم سارے منو رب دے، زندگی دے سا نہیں ہو مل لب دے، موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا۔ حضرت ابو دردہ بیان کر دے لوگ دنیا دی طلب اندر موت انہاں دے سر تے منڈلا رہی، اے غفلتی زندگی گزار رہے۔ خدا دی قسم اللہ پاک تے رب دے فرشتے 1 منٹ واسطے بھی کسے بندے تو غافل نہیں ہوئے۔ خدا را غفلت چھوڑو۔ 2022 دا پھر اللہ پاک نے رمضان میرے تیرے مقدر اور نصیب اندر کر دیتا ہے، اللہ کر دے بھی آمین کو 2 دن رہ گئے نے۔ غفلت چھوڑیے، 11 مہینے بتیرا سو لے ہے، بتیریاں من مرضیاں کر لیاں، 1 مہینہ ہے خدا دی قسم جو میں مہینے بعد موٹر سائیکل دا موبائل بدلو ٹیوننگ کرواؤ نا، وہ جوان ہو جاندہ موٹر سائیکل پہ دوڑ بد جاندی ہوندی۔ خدا دی قسم 1 مہینہ جڑے روزے رکھو، ڈاکٹر آندے نے دن نو بندہ بھوکا رہے، میدا بھی ٹھیک، کئی بیماریاں بھی ختم، اللہ دی قسم اللہ پاک سال دے گناہ بھی معاف کر دیں۔ ہر رات اللہ پاک جہنم تو آزاد کرتا ہے۔ غفلت چھوڑیے۔ ایک لونڈی سی بادشاہ دی، سیانے آندے نے انہیں بسترے وچھایا کرے روزانہ بادشاہ دے۔ ایک دن انہیں چنگا نرم بسترہ وچھایا، خوشبو لگائی تھی، آندھی یہ بسترہ بڑا نرم ہے تے بادشاہ موجانہ سوندا میں بھی چیک کرا، چھال ماری تے بسترے تے بادشاہ دا بسترہ تو انہوں پتہ ہے آلی شان جی، خوشبواں لگیاں، اے سی لگے، بڑا ٹھنڈا تے آلی شان، بادشاہ دے بسترے تے لمبی پئی تے انہوں نیند آ گئی۔ کسے دوسرے نوکر غلام نے ویکھیا، انہوں نے کہا بادشاہ اے لونڈی تیری بے ادب ہے، آج تیرے بستر تے سو گئی ہے۔ بادشاہ نے انہوں بڑو لمحہ پاؤ تینوں ذرا درے مارو۔ اس لونڈی نو لمحہ پا کے درے 2 وجہ رون لگ پئی، درد ہوئی نا رون لگ پئی، پھر 2-4 وجہ ہسن لگ پئی۔ بادشاہ آندہ ہے رونی ہے پھر ہسی جانی ہے، گل کی ہے؟ آندھی یہ مار کھا کے رو رہی شاہ تے پھر ہسی اس واسطے ہیں آج میں پہلی مرتبہ زندگی اندر تیرے بستر تے غفلتی نیند تھوڑی جی ستی تے انیاں پہ رہی ہیں، میں سوچ رہی ہیں جیڑا دن رات غفلتی نیند ستا رہندہ ہے کوئی پرواہ نہیں، انہوں اگے جا کے کنیاں کو پہن گیاں۔ وہ گل سمجھ آئی؟ اللہ کرے انہاں دی آپس دی لڑائی مک جائے تے غفلت تو جاگ آجے کوئی ساڈا بھی سوچ لے۔ انہاں دی 5 سال آپس دی لڑائی نہیں مک دی، غریب خدا دی قسم روٹی تو تنگ نے، کرے ڈنگ دا آٹا نہیں، انہاں دی لڑائیاں نہیں مک دی۔ یا اللہ انہاں نو ہدایت دے دے، جے ہدایت نصیب اندر نہیں تو چک لے، ساڑھے ملک پاکستان تے مہربانی فرما دے۔ یا اللہ ساڑھے وطن عزیز نو دن دونا چنگی ترقی نصیب فرما۔ اسی کسے دے کوئی حمیتی موتی نہیں، اسی او بندہ چاہنے ہیں جڑا عوام نہ محبت کرے، اسلام نہ محبت کرے، جڑا پاکستان دا مخلص ہوئے۔ اللہ پاک ایسے بندے نو موقع دے وے تے دوجہ نو مغروں لا دے وے، آمین کو۔ یا اللہ ساڑھے ملک پاکستان دیاں سرحداں دی حفاظت فرما۔ یا اللہ ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما۔ یا اللہ اسلام اور اسلام والے اندر بول بالا فرما، جتھے جتھے مسلمان ظلم دی چکی اندر پیس رہے نے یا اللہ مدد فرما۔ اللہ کرے رب انہاں حکمرانہ دی بھی غفلت دور کرے، رب ساڑھی بھی غفلت دور کرے۔ رمضان آ گیا ہے، اللہ پاک دن رات اپنی رضا و رحمت لی وقت گزارن دی توفیق دے، یار زندہ صحت باقی، آمین بآخر دعوانا۔